نوجوانوں یاد ہے جدو اما حلیمہ آئی وہ حقیقی ماں تے ٹر گئی ہے اما حلیمہ لاٹھی ٹیک دی جا رہی ہے اپنے بنو سعد قبیلے دے اندر تے دو کڑیاں پیاں گلاں کرن تے ایک کڑی دوسری نو آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا ہے تے دوسری کہنے لگی میں بھی سنیا ہے چند دے دو ٹوٹے ہی کر دیندا ہے تیسری کہنے لگی میں سنیا سورج ڈبا بھی موڑ لیندا ہے تیسری کہنے لگی نہیں سنیا پتھنا تو کلمے پڑھا لیندا ہے چوتھی کہنے لگی سنیا درختاں نو بلاوے تے وہ بھی ٹر کے آ جاندے نے اما حلیمہ لاٹھی ٹیک دی سن دی جاری ٹر دی جاری کمر چھک کے وڈیری ہو گئی انہاں کڑیاں چ ایک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد بس سونے دا نام کی آیا اما حلیمہ فرما دی انج کی میں جمیں کسے نے پیراں چ محبت دی زنجیر پا کے روک لیا تے اما حلیمہ بیٹھ کے سنن لگ پئی ہیں تے میرے پتر دیاں پیاں گلاں کر دیا نے پتر دی محبت نے کھچیا تے دل کیتا چل نہیں حلیمہ پتر نو مدینے مل کے آئیے چل مل کے آئیے پنجابی سیال کوٹی زبان چکاواں تے اما حلیمہ پوندے پیری مدینے والی ٹر پئی پوندے پیری مدینے والی ٹر پئی تے نالے ذہن چ خیال آوے گودی چ تے میں ہی کھڑایا ہے پالیا تے میں ہی ہے پر ہن سنیا خدا دے عرشاں تے سانے جوڑے ہیں چڑھ جاندا ہے چن سورج موڑ تے توڑ لیندا ہے خورے مینوں پہچانے کہ نہ پہچانے خورے بلائے کہ نہ بلائے اج ماما دا حال بھی تے یہی ہے نا اوے ماما ڈر دیاں پتر نو سمجھاندیاں ہی نہیں کدھر مینوں چھڑک نہ مار دے باپ اپنے پتر نو سمجھاندے نہیں ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھدا ہی نہیں کتھوں آیا کیوں کدھر میرا پتر مینوں بلانا ہی نہ چھڑ دے میرا پتر مینوں کدھر چھڑک نہ مار دے اوے ماں پہ اولاد تو ڈرن لگ پے میرے نبی نے فرمایا قیامت دیاں نشانیاں چ یہ بھی نشانی ہے کہ ماں اپنے آقا نو جنم دے گی ماں اپنے آقا نو جنم دے گی صحابہ نے عرض کی یا رسول اللہ کوئی اولاد اپنے آقا نو بھی جنم دے سکتی ہے فرمایا قرب قیامت انجی ہوئے گا ماں پہ غلام بن جان گے اولادہ آقا بن جان گیا ماں پہ اولاد تو انج ڈرن گے جی میں غلام اپنے آقا تو ڈر دے اور ماں پہ نے اج سمجھانا ہی چھوڑ دیتا کہ میرا پتر میں نو بلانا ہی نہ چھڑ دے وے اور مائیاں رو کے کہہ دیا آسے صاحب میں نو تویز لکھ دیو میں نو وظیفہ دیو دیو میرا پتر میں نو بلاندہ نہیں اور ماں پہ دیئے دی اب تر حالت ہو گئی پتر میں نو بلاندہ نہیں میں نو کو تویز دے دیو میں نو کو وظیفہ لکھ دیو میری ملت نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی مائی آ رہی تے خیال کر دی آ رہی پتہ نہیں بلاوے کہ نہ بلاوے میں نو ویکھے کہ نہ ویکھے ادھر مقام جرانہ تے نبی کریم صحابہ نل بیٹھے تے صحابہ گوشت پہ تقسیم کر دینے صحابہ نو گوشت کھلا رہے اور سامنے گلی دا موڑ تے ایک مائی بڑھیری موڑ مڑیا صحابہ فرماتے رہے نبی پاک دنی گاہ اس مائی دے چہرے تے پئی تے سرکار سارا کچھ چھڑ کے ٹور پہ جو میں کسی نو جان دے ہی نہیں صحابہ کہندے نبی کریم نے جا کے مائی نو جفا ماریا بڑی دیر کملی والے مائی دے سینے لگے روندے رہے مائی بھی روندی رہی ہن صحابہ بھی ویکھ رہے کیڑی نصیباں والی مائی آئی آئی میرے آقا مائی نو سہارا دے کے اپنے نال لے آئے مائی بیٹھن لگی میرے نبی نے مائی دے قدمہ تھلے کملی بچھا دی تھی مائی میرے آقا دی کملی تے بیٹھ گئی سرکار مائی دے سامنے ہاتھ بن کے دوزانوں بہ گئی ان مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماتے نے اسا چن ٹردا ویکھے آ سورج مڑدا ویکھے آ اسا درختاں نو ٹردیاں تے پتھراں نو بولدیاں ویکھے آ اور نبی دا بچپن اسا نہیں ویکھے آ مائی نے بچپن دیاں گلاں چھیڑ لیاں صحابہ بڑے لطف لے کے میرے نبی دا بچپن سن دے رہے میرے نبی دا بچپن سن دے رہے بڑی دیر تک مائی میرے نبی نہ گلاں کر دی رہی مائی نو جدوں بہتا پیار آندا ہے نبی دا متھا ہی چوم لیندی ہے صحابہ فرماتے نے سی خیال کرنے کیڑی نصیباں والی مائی ہے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی او دا متھا ہی چومی جاندی ہے بڑی دیر گلاں ہوندیاں رہیاں اچانک مائی اٹھ کے کھڑی ہو گئی تے مائی کہن لگی وے سونیا وے میں چلنی ہوں میرے نبی نے مائی نو بکریاں دیتیاں مائی نو دیروں تے دینار دیتے جڑے والے مائی ٹرن لگی میرے نبی نال نال ٹر دے جا رہے تھوڑی دور جا کے مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی ہوں میرے آقا نے مائی نو جفا مار لیا کملی والے ستر دنال روئے صحابہ دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی اماں
ذرا جلدی آیا کرو میں اپنی ماں تو بڑا اداس ہاں میرا دل کھردا میری بھی ماں ہوئے مینوں سینے لا لے نہ اماں آکھا میں نہ پتر کہہ کے پیار کرے میری ماں کوئی نہیں اماں جی ذرا جلدی آیا کرو تسی آ جاندے ہو میری ماں والی حضرت مک جاندی ہے مائی متھا چمیا کہن لگی وے سونے رونا میں ہوندی جاندی رواگی جڑے ویلے مائی ٹر پئی میرے نبی ہوتے کھلو کے مائی دی کنڈ ویکھ دے رہے کہ تو مائی نگاہاں تو ہو جلے ہو گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے رہے صحابہ نے عرض کی دی کملی والے آؤ ایک کیڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا سب مائی دیاں بڑیاں شاناں نے عرض کی دی سونیاں شاناں تے آؤ بڑیاں نے کملی والے آؤ تیرا متھائی چمی جاندی ہے عرض کی دی سونے مائی کون ہے فرمایا صحابہ اے او نصیبہ والی مائی ہے میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دریاں آیا میں امام الانبیاء ہو کے سمائی دیاں بکریاں چار دریاں فرمایا آج محمد دائی حلیمہ آئی سی اجے تے دائی آئی ہے او جنہیں پالیا وہ آئی تے جے کدے جمن والی مائی آ جاندی یہ سید آمین آ جاندی ہے میرا نبی کیسا ادب احترام کردہ تو میری ملت دے نوجوانوں اپنی ماں اپنے باپ دے سامنے اپنی آواز اپنا لہجہ اپنی گردن ذرا نیوی رکھیا کرو انہاں دے سامنے اچھا نہ بولی رب کدھر تیری ساری زندگی دیا نیکیاں نہ ضائع کر دے وے انہاں دے سامنے اپنے لہجے نیوی رکھیا کرو انہاں دے سامنے اپنی آوازاں اپنی گردناں نیوی رکھیا کرو اللہ دی بارگاہ چ دعائے اللہ سارے نو ماں باپ دے ادب دی توفیق عطا فرمائے